لو جی، ادھر حاجی لے آیا جی۔ کی پا کے لیا وچ؟ مرچاں مرچاں لیا پا کے؟ اوئے، آہ کی کر لیا جی استاد؟ ادھر ویکھ، مرچاں ای مرچاں تے لون ہے کونی وچ۔ ہیں، مارنا ای بندیاں نوں؟ اللہ بندیا، میدے دے مریض اگے، اسیں نکاح تے جانا اج۔ ہیں، ایہہ نہ نکاح تے جان توں بجائے سدھا ڈاکٹر کول بھجی ہوئی اے۔ ہیں، جا وچ لون ہور پا کے لیا جا اوتھے۔ لو جی، جگاڑ چیک کرو بندے دا، ہیں۔ اگے 125 تے پچھے ریڑھے۔ کڈھ وی شاکا باہر، ایہدا ناں وی شاکا بندے دا۔ لا ای ہور۔ واہ وی واہ، ایہہ لہندے پنجاب دا جیہڑا نا موٹر سائیکل آ گیا، آ جاندا اے۔ ٹھیک اے جی، ٹھیک اے، مہربانی سر۔ بھاجی، سب توں پہلے جیہڑا نا ٹیٹو مبارکباد دیو سارے جنے۔ ٹیٹو، پچھ ہاں کیوں دینی اے؟ ادھر ہو نا، مبارکباد تے لے لا۔ ہاں ٹیٹو جی نے، مبارک ہووے تہانوں۔ پچھ ہاں کاہدی؟ کیہ پچھ کاہدی؟ پچھ تے سہی۔ او۔ کاہدی؟ تیرے مامے دے نکاح اج۔ بھاجی، اج ٹیٹو دے مامے دا نکاح وا۔ تے ٹیٹو دے مامے دے نکاح تے جانا اسی اج۔ ملک تے جیہڑا نا پوری محنت کردا پیا۔ امرود کھان دے جتن نیں ساڈے بڑے، ہو وی اوکھے گئے آں۔ کھالا سانوں کراس کر کے جانا پیندا وچ۔ لے استاد جی لے آؤ، ماشاءاللہ۔ ویکھو امرود تے امرود دی چمک، تہانوں تاں نظر آ رہی ہونی چمک۔ ہو گئے سارے؟ لو جی، چلدے آں کوٹھی چ تے اوتھے کٹدے آں لون مرچاں لاؤنے آں تے کھاؤنے آں، نالے تہانوں دکھانے آں۔ تے ہور کٹ کے اج پوائی آ پورا سواد۔ او نہیں، ہور سٹ بڑا۔ نہیں، سواد نہیں آیا مرچاں دا۔ گل ہلاؤنیاں نیں۔ نہیں، پایا ہی نہیں۔ او بس کر دے۔ توں کیوں ڈرنے آ؟ یار، اگے گلے تے برا ساڑ پیندا اینیاں مرچاں نال ای۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسیں سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ جیہڑا اوہ انجوائے کرنا۔ سو ٹائم آ سویر سویر دا تے مجھاں چھڈیاں نیں تے پانی ڈاہن لگے آں۔ ادھر ٹیٹو نے وی گاواں چھڈ لیاں، پر ٹیٹو نوں کردیاں پئیاں گاواں تنگ۔ ٹیٹو نوں لایا پانی ڈاہن تے۔ ٹیٹو بھائی پانی ڈاہن ڈیا وا، ایہدا ابو تھوڑا ٹھیک نہیں، بخار سی اوہنوں، تاں کر کے ٹیٹو دی ڈیوٹی لگی۔ شابا شابا ٹیٹوا شابا، ڈاہ دے پانی ساریاں دیاں گاواں نوں۔ سو ادھر ایہناں نوں نوا لئیے چھپڑے، چھپڑے نوا کے کریے اندر، کیونکہ دھپ جیہڑی آ چڑھی ہوئی اے، پر بدل وچ ویکھو بنیا ہویا بدل آ، ادھر وی ویکھو تسیں، اوہ پچھے بدل بندا ہوندا۔ سو اج تاں دسیا اوہناں کہ جناب ہو سکدا بارش آ جاوے اج۔ سورج تے ویکھو نا، نال بدل کنا ہیگا۔ سو ڈاہنے آں پانی ایہنوں، پانی ڈاہ کے کریے اندر تے ہونے آں ویہلے۔ فیر کوئی جیہڑی روٹین ہوگی اوہ سانجھی کراں گے تہاڈے نال۔ لو جی، جگاڑ چیک کرو بندے دا، ہیں۔ اگے 125 تے پچھے ریڑھے۔ کڈھ وی شاکا باہر، ایہدا ناں وی شاکا بندے دا۔ لا ای ہور۔ واہ وی واہ، ایہہ لہندے پنجاب دا جیہڑا نا موٹر سائیکل آ گیا، آ جاندا اے۔ ٹھیک اے جی، ٹھیک اے، مہربانی سر۔ آ وی ٹیٹو بنھ لئیاں ای۔ جانا ای اج شادی تے؟ ٹیٹو بھائی چلا جی۔ ٹیٹو نوں بھاجی سب توں پہلے جیہڑا نا ٹیٹو نوں مبارکباد دیو سارے جنے۔ ٹیٹو، پچھ ہاں کیوں دینی اے؟ ادھر ہو نا، مبارکباد تے لے لا۔ ہاں ٹیٹو جی نے، مبارک ہووے تہانوں۔ پچھ ہاں کاہدی؟ کیہ پچھ کاہدی؟ پچھ تے سہی۔ او۔ کاہدی؟ تیرے مامے دے نکاح اج۔ بھاجی، اج ٹیٹو دے مامے دا نکاح وا۔ تے ٹیٹو دے مامے دے نکاح تے جانا اسی اج۔ تے ٹیٹو وی بڑا خوش اے تے اسیں وی جانا۔ تقریباً 12 کو وجے the time ہیگا۔ سو لاہور جانا وا تے اوتھے جاواں گے تے اوتھے جا کے ذرا انجوائے کراں گے۔ جی گاواں دی واری آ گئی آ، گاواں چھڈیاں نیں، ایہناں نوں لائیے پانی تے ایہناں نوں ذرا کریے اندر نوا نوو کے تے مڑ کے جیہڑا چلدے آں، چل کے تیاری کریے۔ ادھر جناب حاجی نوں کھلاریا چوکیدارے تے۔ حاجی جیہڑا نا مجھاں دے راکھی کھلوتا اج۔ کیوں حاجی، راکھی کھلوتا ایں؟ لو جی، میں تے ملک ای چل گئے اپنے بوٹیاں نوں تے چل کے لیائیے توڑ کے۔ نہیں، ہن کم لاگے لگ گیا۔ میں کہیا چلو جیہڑے اک دو دن رہ گئے نیں، اوہ کھا لئیے، مڑ کے ایہہ نہ ہووے سانوں لبھن نہ۔ تے ماشاءاللہ پھل وی پورا چس والا۔ دیکھو جی، کیا بات آ، کیا بات۔ لو جی، ملک کہندا میں توڑدا ہاں تے توں جیہڑا امرود اکٹھے کری جا۔ ایہہ پھڑائی جانا، کیونکہ ساڈے کول برتن کوئی نہیں آ، برتن اپنے ڈیرے تے آ تے اوتھوں لیاواں گے۔ سو میں کہیا جیہڑا نا چھوٹا جیہا ولاگ جیہڑا نا، ایہہ امروداں دے بناؤنے آں۔ اج شغل میلہ لاؤنے آں، کٹدے آں ایہناں نوں۔ ملک توڑدا وا، ماشاءاللہ پھل تے بڑا لگا وا، لوکی لاہ لاہ لئی جاندے نیں۔ لو جی، اوس سائیڈ تے اپنی جیہڑی چھلیاں نیں، اوہ وی ہو چلیاں نیں تیار۔ تے مڑ کے جیہڑا نا اج نکاح تے جانا، نکاح توں ہو کے جے اوتھے دا ولاگ بنیا تاں تہاڈے نال اوہ وی سانجھا کراں گا، جے نہیں بن سکیا تاں معذرت۔ تے باقی جیہڑا کل آ کے نا پرسوں، کل یا پرسوں دے وچ وچ نا آپاں امید آ کل جیہڑا نا چھلیاں آپاں ابالاں گے انشاءاللہ ضرور، کیونکہ اوہ ہو گئیاں نا تیار۔ تے ملک جیہڑا نا اوتھے پیراں کول ہی رکھی جاندا وا، کیونکہ اوتھوں ہی بھانڈا بھونڈا ساڈے کول ہے کوئی نہیں، ڈیرے تے پیا وا۔ تے بھانڈا لیاواں گے اوتھوں، جا کے کٹاں گے، لون مرچاں لاواں گے تے مزہ آئے گا۔ ایدھر جیہڑی اپنی پیلی آ، اوہ دتی آ واہ، ایتھے رہ گیا تھوڑا لگن والا جھونا، کیونکہ اوتھے پنیری والی جگہ سی تے اوہ ہن وتھ گئی آ تے ایتھے لگے گا جھونا۔ ملک وچارا سٹ لوا بیٹھا ای، بہتی نہیں لگی۔ ہائے ہائے ہائے۔ باقی گلاں ہی گلاں، جو چس اپنے بوٹے دی ہے نا، عین خالص، کوئی سپرے نہیں، کوئی کھاد نہیں، صرف مٹھا پھل کیوں کہ کھالے دے اتے لگا۔ کھالے اتے جیہڑی شے لگدی نا، کمال دا پھل ہوندا اوہدا۔ نہ ایہنوں اسیں اج تک سپرے کیتی آ، نہ کوئی کیمیکل، نہ کوئی کھاد، نہ کوئی سپرے۔ تے ماشاءاللہ پھل بہت ہی سوہنا لگا ایہنوں، چمکدار پھل۔ لو جی، پھل دی تسیں چمک ویکھو، بغیر سپرے توں، بغیر کھاد توں۔ ہیں، صرف کمال کی آ؟ کمال صرف ایہہ آ کہ ایہہ کھالے دے اتے لگا۔ سو آہ اپنا کھالا وا، جیہدے اتے آہ بوٹا لگا وا تے پھل ماشاءاللہ بہت ہی زیادہ لگا۔ گھٹ توں گھٹ اس بوٹے دے اتے میرے اندازے اتے 2-2.5 من پھل جیہڑا نا اوہ لگا وا، جیہدے چ اسیں ہن کھا وی لیا وا تے ہلے وی میرا خیال آ اوہ من پکا تے ہلے وی آ، کیونکہ ٹاہنیاں فل نیں، ہلے جھکیاں ہوئیاں نیں۔ سیزن دے وچ کم سے کم جیہڑا نا ایہنوں 2-2.5 من پھل ماشاءاللہ لگدا وا۔ لو جی، ایدھر حاجی لے آیا جی۔ کی پا کے لیا وچ؟ مرچاں مرچاں لیا پا کے؟ اوئے، آہ کی کر لیا جی استاد؟ ایدھر ویکھ، مرچاں ہی مرچاں تے لون ہے کونی وچ۔ ہیں، مارنا ای بندیاں نوں؟ اللہ بندیا، میہدے تے مریض اگے، اسیں نکاح تے جانا اج۔ ہیں، ایہہ نہ نکاح تے جان دے بجائے سدھا ڈاکٹر کول بھجی ہوئی اے۔ ہیں، جا وچ لون ہور پا کے لیا جا۔ اوتھے کوٹھی چ رکھ چل کے، اوتھے آندے پئے اسیں۔ چل لون ہور پا کے لیا دے، مرچاں کڈھ لیا وچوں۔ لون زیادہ ہووے، مرچاں تھوڑیاں ہون۔ او نہیں روڑھ دینیاں۔ لون پا کے لیا، مرچاں ہور گھٹ کر لیا اوتھے جا۔ بچہ نوں پتہ کوئی نہیں نا، گھر دیاں مرچاں نیں، جتھوں جتھوں لنگھدیاں ساڑ پاؤندیاں جاندیاں بھائی۔ گلے تے میہدے تے اسیں دو دن کھادے نا، یقین منو گلے تے نا ساڑ ہی بڑا پیندا۔ ہن ماڑی جیہی کوئی مرچ کھا لئیے تے ساڑ پینا شروع ہو جاندا۔ ہاں ملک، ہویا نہیں؟ وادھو ہو گیا نا، آ جا میں تاں چلیے ہن۔ ملک تے جیہڑا نا پوری محنت کردا پیا۔ امرود کھان دے جتن نیں ساڈے بڑے، ہو وی اوکھے گئے آ۔ کھالا سانوں کراس کر کے جانا پیندا وچ۔ لے استاد جی لے آؤ، ماشاءاللہ۔ ویکھو امرود تے امرود دی چمک، تہانوں تاں نظر آ رہی ہونی چمک۔ ہو گئے سارے؟ لو جی، چلدے آں کوٹھی چ تے اوتھے کٹدے آں، لون مرچاں لاؤنے آں تے کھانے آں، نالے تہانوں دکھانے آں۔ تہاڈے منہ چ وچارے پانی آؤندے آ، پر کی کریے، آیو رل کے کھانے سارے جنے اکٹھے ہو کے۔ لو جی، اپنے کول دودھی اپنا وی پہنچ آیا تے سارے جنے کٹ کے تے کھاندے، مرچاں لگ گئیاں نیں، نمبو نچوڑ دتے نیں۔ ہائے ہائے۔ میدا صاف ہونا اج۔ اج میدا صاف ہونا اج بھائی، اج اسیں نکاح کھانا۔ میدا وارم اپ کرنا سی اج۔ تے ہور کٹ کے اج پوائی آ پورا سواد۔ او نہیں، ہور سٹ بڑا۔ نہیں، سواد نہیں آیا مرچاں دا۔ گل ہلاؤنیاں نیں۔ میں پایا ہی نہیں۔ او بس کر دے۔ توں کیوں ڈرنے آ؟ یار، اگے گلے تے پورا ساڑ پیندا اینیاں مرچاں نال ہی۔ تے کہیا ہویا گھر دی مرچ بڑی تیز ہوندی جی، تھوڑی پا دو۔ لو جی، بندیاں نے تاں بھائی شورا وی نہیں چھڈیا، امروداں دا شورا تک سارا کجھ پی لیا ایہناں۔ ہائے ہائے ہائے، آئی چس۔ لو وی دودھی نوں وی چس آ گئی، بھانڈے ہو گئے ویہلے۔ سو ولاگ دا ایتھے اینڈ کردے آں، کیونکہ جانا وا آپاں نکاح تے۔ سو ولاگ دا ایتھے کردے آں اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔